اگر دین دے وچ نماز نہ ہوئے نا تے بیکار ہوئے. اسی طرح نماز دے کے تساں آ کے نماز دین دے ستون عماد الدین حضور کی آنکھوں کی ٹھنڈک ہے نماز. ہن میں ایک پڑھدا پیا امام اعظم رحمۃ اللہ علیہ نماز پڑھن لگے تا او نماز دے وچ ایک آیت ہے وَامْتَازُوا الْيَوْمَ أَيُّهَا الْمُجْرِمُونَ کہ اس دنیا دے وچ تساں سارے کٹھے ہو مجرم عمال دیندار سارے لیکن اگلی جہان دے وچ بھائی جیرے مجرمن وکری تھی سن جیرے دیندارن عمالدارن نیک کام کیتے نو وکری تھی سن. او اے آیات پڑھ کے اتنا زور نال رونا پوچھا ہے کہ بھائی تساں اے آیات کیوں پڑھے. ایسا کہ مینوں بھی نہیں پتا کہ میری جیری ہے دینداراں دے وچ ہوسی یا مجرماں دے وچ ہوسی تو لہذا کم سے کم اتنا کچھ بندے نو پتہ ہوے کہ میں جیرا کام کرے او دا نا ہن ساڈے اللہ پاک سانو شعور دتی ہے ساڈے اندر دماغ ہے دل ہے ادے تساں جیرا کام کرے نے پینا ہن بندہ عدالت وینے وکیل واسطے کیس آگے پٹ اپ کر دے تاکہ جج فیصلہ دینا ہن تہاڈا دماغ ہے ایک وکالت دے طور تے تہاڈا دل ایک چیف جسٹس سمجھ ایک فیصلہ دینا اگر تہاڈا دل کسی کام تے مطمئن نہ ہوئے نا تو تساں کوئی بھی کام نہ کر سکدے. اچھا ساڑھے تواڈے ایک سوال ہے ساڑھے سوال ہے کہ میاں علی روزانہ آئے روز قتل و غارت دا روز ہے اکثر روزانہ دیتے ہیں کہ فلانا قتل ہوگی آج دی تاریخ چ 2 قتل ہوئے میاں علی اس دے بارے کیا کہنا چاہسو؟ اسی یہ آدھے ہاں کہ بھئی یہ قتل و غارت کیوں تھی نہیں. پہلے میں گل کی تھی کہ اسی آدھے فلانے خیل ہاں کوئی میرے نال گل بال کرے نا میں تو فلانے خیل ہاں میری ہوتی تساں یہ گل کیتی ہے ساڈے دے وچ وفادار گزر کونی معافی والی گل کونی لہذا تساں خیل نہ بنو انسان بنوان جو انسان خیل بنو جی لہذا خیل جی رہے نا سارے خیل میں کہ میں اللہ خون خیل ہاں میرا قوم اللہ خون خیل سب تو وڈا قوم ہے پٹھانا دے چی تو میں خیل نہیں بننا چاہیے. میرے اندر اتنی انسانیت ہوئے کہ اللہ بندہ میرے نہ اگر غلط ہے لیکن ساڈے وڈیرے ہیں سالس بھی ہونے ایک اسلامی طریقہ کار بھی ہے سب کچھ موجود ہے علاقے دے مشوران تساں انہاں دے مطابق حل کرو. لیکن کنٹرول کنجی کیتا منے کنٹرول یہ ہے کہ بھائی اگر کسی نو زیادہ تر کچھ بھی نہیں کر سکتا لیکن اسی پناہ مانگنے چاہیے شیطان تو اعوذ باللہ من الشیطان الرجیم میں پناہ مانگتا ہوں شیطان مردود سے. کم سے کم اگر تساں اس ٹائم غصے چ ہونا 3 دفعہ تساں اے پڑھو چا پانی تے دم کر کے پیو تو میں تہاڈا غصہ ختم. حضور نے فرمایا کہ غصہ آئے تو بیٹھ جاؤ بیٹھے ہو تو کھڑے ہو تو چل پڑو تے آپ فرمایا پانی پی کے نو اے نہیں کہ آج کل ساڈے نال بوتل پئی ہوندی ہے اگے لوگ پانی پیون کن کنواں تے ویندے آن یعنی کہ ندیاں چ ویندے آن نلکن تے ویندے آن تا اگر سنت عمل کیتا ونے تو بعد قتل و غارت تے کنٹرول کیتا ون سکدا ہے ختم تھی وے سون. تے دوجی تواڈی گل ہے کہ لوگ دین تو دور ہیں اگر علماء کولوں بات سن یعنی کہ خوشبو والی دکان تے بات سن تو خوشبو حاصل کرے سن کہ گاندھی ڈھیری تے بات سن تا والدین نو چاہیے کہ اپنے اولاد نو دیکھون بھی کتے بیٹھے ہیں کتے کھلوتے ہیں تا قتل و غارت تے کنٹرول. والدین جڑے ہیں نا اے اپنے اولاد دے تربیت دے ضامن ہیں. تے میں میرا جڑا ذہن آتا ہے نا سب تو بڑے اس ٹائم دشمنی والدین ہیں اپنے اولاد دے پرواہ نہیں کریں دے. اے کیوں نہیں کرے نے پہن کیونکہ ساڈے جڑے والدین ہیں انہاں نو بھی چاہیے کہ اسی اپنے پیار محبت نال پتراں نال رہنا چاہیے کیونکہ ساڈے اپنی زبان جڑی او بھی زہر دے بھرے پہن. تساں اگر آج پتراں نو پیار دے سو تے انشاءاللہ تانوں پیار ملسی. اسی آدھے ہیں بھائی میرا پتر جون ڈاکٹر بنے انجینئر بنے عالم والے پاسے ونجی نہ دین والے پاسے ونجی نہ تو انہاں فرمان ہی سی نا. ہن تساں دیکھو آج کل زیادہ تر دین تو دور کیوں وینے پہن اسی تا بچی نو مدرسے بھیجے نہیں نا اسی آدھے نہیں پتر میرا بڑا لائق ہے. اچھا گھر تے جڑا سب تو لائق بچہ ہے اونوں تساں سکول بھیجندے ہو جڑا نکار ہے جڑا بھولا بھالا جن سمجھ ہی کیوں گل نہیں اونوں تساں مدرسے بھیج دیندے ہو او یار تہاڈی اکل الٹ لے تانوں چاہیے تے آئی ایک پتر ہونا ہے نا وہی سب تو زیادہ قدر کرے نا. وجہ یہ ہے کہ وہ عالمہ دے نال بیٹھ کے اس تربیت اس طرح دی مل وینی کہ بھئی اگر آدھے بندے دا جو رہنا واسہ نہیں آئے گا کہ میں جو رہنا عمرہ کراواں یا حج کراواں اور دے بھئی حضور پاک صلی اللہ علیہ وسلم فرمائندے تواڈے گھر دے وچ اگر تواڈے والدین جین ہے نا تواڈے واسطے عمرہ بھی ہے تواڈا حج بھی ہے تواڈا سب کچھ ہے لہذا تساں انہاں نوں ناراض نہ کیتا کرو انہاں دے نال پیار محبت نہ انہاں دے کم سے کم تواڈے واسطے اف تک نہ آوے. یہ فرما برداری کیوں کرو اسی واسطے کرو چاہ کہ بھئی تانوں کل کوئی تکلیف نہ ہوئے کل تواڈے والدین دے دل چوں دعا نکلے. دعا کنجی نکل سی دعا تا نکل سی کہ تساں اس دی خدمت کرے سو تا اگر تساں اس دن فرما برداری نہ کرے سو خدمت نہ کرے سو تا انہاں دے دل چوں موج دعا کن نکل زیادہ کچھ نہ کرو نیازا یہ وہ او بعد ہی گلاں والدین دی خدمت کرو اس بعد حقوق العباد جڑی ہے نا جڑے تواڈے والدین دے حقوق پڑوسیاں دے دوستاں دے احباباں دے رشتہ داراں دے سارے دے حقوق العباد تساں جلے کیئر کرے سو نہ واد کنے قتل و غارت نہ تھی انشاءاللہ نتی سی تے